اور میرے وڈے بھرا مہر قاسم کلوانہ صاحب دا حکم آ گیا کہ تیرے ہتھ تلوار اے غفلت دی، تیرے ہتھاں لیک حنا نہیں رہی، تیرے حوصلے پردہ لا گئے ہن، تیرے جذبیاں کول انا نہیں رہی۔ بے پردہ وچ بازاراں دے، تیرے سر تے پاک ردا نہیں رہی۔ گیا بدل چمن تیری غیرت دا، او رتبہ، ادب، فضا نہیں رہی۔ تیری حسرت زینت گلیاں دی، تیتھے بھرم دی نیک نگاہ نہیں رہی۔ سر ننگے آدم زادی دے، ہے ہوا تے ادب دی جا نہیں رہی۔ اور تینوں، بسم اللہ، بسم اللہ سائیں، تینوں نائٹ کلب تے انٹرنیٹ ڈھیا، فون تے عزت بقا نہیں رہی۔ او غرض دا غلط وپار ڈھیا اے، کسے رشتے کان وفا نہیں رہی۔ ساڈی کاوش اکھ بے نور ہو گئی، کسے قسم دی کوئی پرواہ نہیں رہی۔ سانوں ہوس نابینیاں کر سٹیا اے، دھی دھی نہیں رہی، ماں ماں نہیں رہی۔ مہربانی۔ کہ تیرے پھٹن دا صدمہ کھا گیا اے، راہندا ہجر اچ دل افسردہ اے۔ اتوں ماس نروئے دا کی فائدہ، جداں روح بے جان تے مردہ اے۔ انجے انجے تکلیف اے کاوش ودھدی، بت جیویں جیویں سوگ اچ کھردا اے۔ حیران آں تیرے چھوڑن توں یار، کوئی انج وی چھوڑ کے ٹردا اے۔ مہربانی۔ اور دو فرمائشاں ہور ہن۔ نا نا، اے عہد خلافی اے، توں جو آیا ایں سج کے ویکھن دے۔ لوکی جو آہدن، لوکی آکھن پئے، ایتھے بہوں وج گج کے ویکھن دے۔ منع کر نہیں اکھیں دی بکل وچ، مکھ اپنا کج کے ویکھن دے۔ پورے سال دی اودھر لئی ودیاں، اج کاوش رج کے ویکھن دے۔ ساری زندگی وقت پرستاں دی اساں نوکری یار کریندے رہے۔ جن جیویں جیویں لوڑ آئی خدمت دی، اساں اونجے اونجے یار ونڈیندے رہے۔ بے فیض میری لجپالی نوں بھاویں غرضاں نال تلیندے رہے، تاں وی کاوش خون دا ہر قطرہ او منگدے رہے، اساں دیندے رہے۔ کہ کتھے رات تاریک تے دیس بیگانے مکھ موڑ کے ٹریا وینا ایں۔ ساڈا سانگا نال جدائیاں دے پکا جوڑ کے ٹریا وینا ایں۔ ارسلان بھائی، ساڈا سانگا نال جدائیاں دے پکا جوڑ کے ٹریا وینا ایں۔ کچی ڈور آہی کچیاں ساہواں دی، بیلی تروڑ کے ٹریا وینا ایں۔ تیری آس آہی کاوش دنیا تے، توں وی چھوڑ کے ٹریا وینا ایں۔ جھلے دل دے نازک ایریاں تے نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ بھائی ضیاء سیف صاحب، بھائی شہریار، بھائی اگو صاحب، مہربانی۔ جھلے دل دے نازک ایریاں تے نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ ہک دو نہیں، ساہ وچ ساہ رہے تاں لگاتار دیہاڑے ست ملساں۔ تیرے شہر دی سرد ہواواں نوں اساں کاوش بن پربت ملساں۔ فی الحال اجازت منگدے ہاں، جے زندگی رہی تاں۔ مہربانی۔